صلوات سارے صاحبانوں چی آواز نال تلاوت فرماؤ۔ تھوڑے جن وقت اچ مسائب حسستی دا پڑھنا ہے جن آسرت علی دی اندھیاں وطن تو ٹریائیں یہ کچھ دیر لگتی ہے۔ ہی گل ہک وین ممبرستان لے دے حوالے اللہ نہ کرے اگر کہیں بھیڑ دا جوان بھیرا مر ونجے ساورے گھر تو لے کے پیک کے گھر تک بھیڑ جتنا سفر کریں دیئے وہ سفر سوکھ کریں دیئے پیک کے بوئے تو لے کے بھیرا دی میت تک جتنا سفر ہوندے بھیڑ اوکھا کریں دیئے ایک لازے چ بھیڑ دے وال سفید ہو ویندن بھیڑ دی کمر جھک ویندیے تے جڑا بھیڑ موئے دا منہ ویدیے وقت بھیڑ گش کر ویندیے پھر اس گھر دیاں جتنی بزرگ عورتاں ہوندیاں اس جوان دی بھیڑ نو پانی پیوا کے آدیاں پانی پی لے ہن تے جتنے تک جیندہ رامنے اتنے تک روندہ رامنے ان مقصد ہے کہ بھیڑ دا ہک بھیرائی مر ونجے بھیڑ کو پانی تے ضرورت ہونی ہے ہے کر نہ کر تیری مرضی دی بات ہے بھیرا نو کٹھے پیاں بھیڑا ترائے دیاں دیاں تصویاں خدا راضی ہو جائے یہ ہے چاندم جیڑی تو کر چھوڑی صرف تصویاں نین کہیں پاسوں اکبر دی لاش کہیں پاسوں قاسم دی لاش جناب عباس دی کیڑی حالت ہے خیمہ دے اندر آندن علی دیاں دیاں دے وین خیمہ تو بیر آندن زخمی حسین 9 دفعہ حسین دے سینے دا تعویز حسین دے دل دی دھڑکن حسین دی او دی جڑی شام دے زندان اچ بھیرا دی ڈاڑی چمکے کیا میں کو جکی جا دفن کریں تیری امامت دی قسم ہے میں کو شام دی گرمی کھا گئی ہے خیمہ دے اندرن آ کے دیکھیں حسین دی تصویدی خالی پیالہ ہاتھ چاہی کھڑی ہے درجات بلندوں میں بزرگن دے وہ پڑھ دے ہیں جرے ہاتھ خالی پیالہ جناب عباس ہاتھ کو چمدن اکھیں تلیندن وطہان اللہ کیا دن میرے پیر دی دیا کہ جیڑا بھی میدان گئے تیرے بابے دی اجازت نال گئے انہاں دے وسیلے ہیں میرا وسیلہ کوئی نہیں بی بی فرمایا چاچا پانی گھنا دے وہ وسیلہ میں آپ بڑھ دیاں جناب عباس فرمایا وسیلہ بڑھ علی دا پتروں کے تیرے نال وعدہ کرنا پانی آسی تا میں خیمے چاساں ورنہ زخمی علم یاسی مشک یاسی علم آلہ ناسی چاچا تو سا تیاری کرو میں بابے تو آپ اجازت گھندیاں آخری لفظ تے وین شروع سین بابے تو اوکھی اجازت گھدی میری سین مشک چاہیے میری سین چاچے دے چہرے در ڈٹھے بی بی فرمایا چاچا ابو تراب دی پوتریاں اگر آنکھیں زمین کو حکم دے وہاں زمین تیری قد دے برابر اچھی ہوئے جناب عباس فرمایا زمین کو حکم نہ دے توڑے سامنے جھکن دے وال ساکما بڑے سکھائیں جناب عباس اتنا جھکے اپنے دوہیں ہاتھ سین دے قدمہ تے رکھنے سین دے قدمہ تے بہت ساری تے بی بی چاچے دے ہاتھ چاہیں چاچے دے ہتھا تے بہت سارے کیا دیئے چاچا تسے دی دیئے کہ وعدہ پہ کرنیا ہاتھ معاشر تک بلند راسن میری سین چاچے کو مشک پوئیے جناب عباس میدانی چاہیے حسین بادشاہ دی کیڑی حالت دویت کمرتین دریا دو دیدہ کھڑے تسی دی کولا کیا دیئے بابا ان جو کھڑے رون دیو میرا چاچا نول سی سیدہ دے تیڑا ولے نولے میرا تو بچ پوسی امام دھی کو ہاں نہ لائے بی بی فرمایا چاچے دی زیارت کرا شبیر دھی کو چاہیے اتھیں وین کرن لگا رونو سگے ہے کر چھوڑیں حسین بادشاہ دی کیڑی حالت ہے اولے کمر کو نپی کھڑائی دریا درے دا کھڑیا دے چانوی روکھا ودلانا بی بی آدھی بابا کون سیدہ دے تو نماز کی صدا ونالا خیمے لا ونالا پردے بنا ونالا بی بی آدھی بابا منت لا ایک واری چاچا دکھاو سیدہ دے چاچا دکھاوا میں کو رسے سے ہاں بابا رسے سان ذکر دی قسمے شبیر دی کو چاہیے دعا ہتھا تے بلند کیتا یا میری سین درے دے ہیک نا ڈونا ہر کوئی آدھے مارو اندیاں بھیڑا نہ لینا
ہر کوئی ودا دے مارو دیر نہ کرو جڑا گھوڑے تو لتھا و جنگ مکویسیا اللہ گواہ ایک بے حیاوار کیتا ہے میرے مرشد سجا بازو کلم تھایا وقت بے حیاوار کیتا ہے میرے مرشد کھبا بازو کلم تھایا درجات بلندوں ان مقدمین ذاکرن دیا او پردرانے آئے نا ہاتھ کلم تھی گئے سرد ماتما جڑا غازی دے تروٹ مان گئے شرفادہ سار رکھ راوار دی ہائیو گردن تیری غازی والا دا اللہ گواہ تا عباس دی آلت ہے حسین دھی کو لہایا سیدہ دے تو اپنے دوان میں اپنے دوینا حسین قدم چندے کربلا دی گرم ریتے جھن پوندایا ٹور دے بھرا دی کڑ دے کے آدھے میں تو دور نہ لہے نہ ٹور سگدہ تروٹ کمر غریا بدی گئی ہے میں جیندہ نہیں وا میرا چنا غازی میری لاش سڑیں دی پئیے اللہ گواہ ٹور دائی ودائے ترون دائی ودایا سیدہ دے غازی جواب دے میں کو اکبر دی موت کھا گئی ہے سیدہ دے غازی جواب دے میں کو قاسم دی موت کھا گئی ہے چند قدمان دے فاصلے تے آیا ہے عباس دا کٹایا عباس حسین دے قدمہ تے آ لگایا حسین بھرا دا بازو چایا ہے کٹے بازو کو ہان اللہ کے آدھے تیرے قاتل ہس دینا میری غربت تے تیری موت دا سن اعلان ہے او میرے نالی اللہ میں کو کچھ نہیں دس دعویٰ میرا اللہ زیدہ مہمان ہے جندہ ہاتھ نہ لے او سر ترک چھوڑے حسین بھرا دے بازو دی ٹیک تے عباس دی لاش تے آیا غازی دا کٹایا سر چاہ کے ہاں نہ لایا او چوین کر کے آدھے ہے دستورا او سوارا دا لاندے کوچ دے ویچ ہاتھ پاکے او کیویں لتاویں میرا چن غازی وہ دوئے بازو کلام کرا کے عباس دا کٹایا سر تڑپایا او چوین کر کے آدھے پہلے سار جھڑیا تیرے نوکر دا وال پھاس گئے پیر رکابے او میں کو بابے لہایا ہے وہ ویچ نجف شرفا تو آکے سیدہ دے غازی ذرا پچھلی زندگی تے نگاہ کارا کتنا اور سو گئے میں سکھ دے ودا تو میں کو بھرا سریندہ رہا غازی آدھے جیا میرا تصویرہ جیا میرا پترہ مویا ویرہ شبیرہ دے چپ کر میرا زیاں ولان سڑے میرا زیاں آدھے مولا کیوں نہ سڑنے نا سیدہ دے غازی تے پہلی کلماری ہے میری بھیڑا بر کے ودیا چندی آئے نا سیدہ دے تے دوجی کلماری ہے میری بھیڑ خیمہ دے دار تے آ گئی ہے جیڑی آدھی اممہ فضا ہٹوانیا غازی دا وعدہ جدہ حسین کو بھرا سرے سا تے کو بھیڑ سرے سا غازی دے پہلے دفعہ موئی چو نکلایا آیا میری شام دی کہدن بھیڑا علی دی سار تو چادر لائیے اچھوین کر کے آدھی ہے میں کوئی نازامنا تو آدھے پر دیا دی ہونا ہارا کوئی خود نگرانے میں ڈالے گیا غازی اچھا